پاکستان وچ تیزی نال ودھدی ہوئی آبادی تے فوری توجہ دے ناں تے اسلام آباد وچ اک سمپوزیم منعقد کروایا گیا، جیہدے وچ چیف جسٹس آف پاکستان تے وزیراعظم پاکستان سمیت اعلیٰ عہدیداراں تے معاشرے دے اہم سماجی رہنماواں نے شرکت کیتی۔ تقریب نال خطاب کردیاں ہویاں چیف جسٹس آف پاکستان جسٹس میاں ثاقب نثار ہوراں دا آکھنا سی کہ پاکستان وچ تیزی نال ودھدی آبادی نوں کنٹرول کرنا بہت ضروری ہو گیا ہے۔ یہ جو اقدام سپریم کورٹ نے، میرے اکیلے کا یہ قدم نہیں، میرے تمام بھائی، ایک ایک دوست سپریم کورٹ کا، وہ اس میں شامل ہیں، اس کیمپین میں، اس تحریک میں، اس آئیڈیا میں کہ ہمیں پاپولیشن کو کنٹرول کرنا ہے، اس لیے کہ یہ پاکستان کی بقا کی ایک علامت۔ سمپوزیم نال خطاب کردیاں ہویاں وزیراعظم پاکستان عمران خان ہوراں نے چیف جسٹس آف پاکستان نوں مخاطب کردیاں ہویاں آکھیا کہ پاکستان قانون دی حکمرانی ول ودھ رہیا ہے۔ جناب چیف جسٹس صاحب، میں سب سے پہلے تو آپ کا بے حد شکر گزار ہوں کہ میں پہلا پرائم منسٹر ہوں جس کو آپ نے آج یہاں دعوت دی۔ شکر ہے کہ آپ نے یہاں دعوت دی، میں کورٹ نمبر 1 میں نہیں پیش ہو رہا۔ وزیراعظم پاکستان نے اس موقع تے پنجاب دے گورنر ہاؤس دیاں کندھاں ڈھان دی وجہ وی دس دتی۔ میں وہ جو گورنر ہاؤس کی دیوار توڑنا چاہتا ہوں، اس کی میں آپ کو وجہ آج بتا دیتا ہوں کیا ہے۔ وجہ یہ ہے کہ اتنا کنکریٹ ہو گیا ہے کہ اگر آپ وہ دیوار توڑیں گے تو آپ کو نظر آئے گا گورنر ہاؤس کے گارڈنز، اس کی یعنی اور گرین نظر آئے گا۔ وزیراعظم پاکستان نے پاکستان دی آبادی وچ تیزی نال اضافے نوں انتہائی خطرناک قرار دیندیاں ہویاں آکھیا کہ ماحولیاتی آلودگی، موسمیاتی تبدیلی تے فضائی آلودگی، ایہہ سب آبادی دے وچ اضافے نال جڑے ہوئے نیں۔ لاہور تو سارا 70% پچھلے 10 سال میں لاہور کا درختوں کا کور ختم ہو گیا۔ یہ سب لنکڈ ہے، انوائرنمنٹ، یہ لنکڈ ہے پاپولیشن گروتھ ریٹ سے، یہ جو کلائمیٹ چینج ہے، یہ ساری چیزیں لنکڈ ہیں۔ تبدیلی سرکار نے وی چیف جسٹس ہوراں دے آبادی وچ اضافے دے خلاف انقلابی قدم نال قدم ملا کے چلن دا اشارہ دتا، جتھوں ایہہ امید پیدا ہوندی ہے کہ آبادی وچ اضافے دے مسئلے نوں وی ہن خصوصیت ملے گی تے آبادی وچ اضافے دی رفتار نوں حکومتی سطح تے کنٹرول کرن لئی اقدامات کیتے جان گے۔